انجینئر فضل حسین صاحب بیٹھے ہیں انہاں سے گزارش ہے کہ اتے آ کے سٹیج تے تشریف رکھن ساڑے سونے تے پیارے نبی جی سلام ساڑے دل دے سارے نبی جی سلام آسمان نبوت تے نبیاں دے وچ تو میں چند باقی تارے نبی جی سلام نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے میں دعوت دینی ہاں فواد جہانزیب تے ساتھیاں نوں جڑے پہلی دفعہ ان کو نعت دف دے نال پیش کر سن
Pura iza